ذرا بلند آواز نال تھوڑی آواز آئے گی تو پھر میری بھی آئے گی. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ. ایک باری آواز تو آنی چاہیے علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کیا دکھیاں جا کے دکھیاں نو کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خار آ گئے ہن خیرے. کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خار آ گئے ہن خیر. ہویاں خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن خیر. ہویاں خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن خیر. ہر دل وچوں یار صدا نکلی دلدار آ گئے ہن خیر. اگے ہم مرنے تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیر. اگے مرن تو ڈر پیا لگدا تے سرکار آ گئے ہن خیر. ہن خیر ہے پھر تو حضور آ گئے تو پھر خیراں ہو گئی ہیں. ایک باری بولو سارے سبحان اللہ. ایک ساری کائنات تے ہر سوال دا جواب ہے قبلہ. ہر سوال دا جواب ہے تے ہر چیز دا جواب ہے. ٹھیک ہے جی اگر نہیں جواب تے آمنہ دلال دا جواب نہیں. بول سبحان اللہ ایک بار. یہ تھوڑی ہے حضور دا جواب نہیں جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تلا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. جے نہیں جواب تے پھر ایک باری گواہی دے ہو. ایک باری گواہی تو اور ہاتھ اٹھاؤ. حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. ہاں کمبل تو پچھیا تو مل سلمان نو کہندی اے فضا اے سارے جہان نو. کہندی اے فضا وی سارے جہان نو. پنج تن دے منگتے نواب رہن دے. پنج تن دے منگتے نواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. باقی سارا شعر میں پڑھنا تے جواب تسی
پڑھنا ہے کہ جواب نہیں جواب رہن دے جواب رہن دے تسی پڑھنا ہے ذہن وچ رکھنا ہونا حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے کسی نے گل کی تھی بھائی خزینے دی کہ خزینہ تے ایک توڑے ورگا جڑا عاشق بیٹھا سی انہیں کیا ہوئے خزینے دی گل چھاڑ دے خزینے دی گل میرے سامنے نہ کر میرے سامنے مدینے دی گل کر تو شعر لکھا استاد محترم نے خزینے دی بات نہ مدینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں ہاں چھوڑ پراں ذکر غلاب رہن دے چھوڑ پراں ذکر غلاب رہن دے لا جواب نو تلا اپنی ڈیوٹی دے ہو جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جدو توڑے دے میرے نبی آپ صلی اللہ علیہ وسلم جدو مراج تے گئے اللہ نے فرمایا اپنے محبوب نے اسرا دی رات کیا رب نے حبیب نو سونے حبیب نو تے سب دے طبیب نو سونے حبیب نو تے سب دے طبیب نو سونے حبیب نو تے سب دے طبیب نو رج رج کے تکیے حجاب رہن دے رج رج کے تکیے حجاب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حشر چ حاکم میں حاکم نو آکھنا یعنی میں رب دو عالم نو آکھنا یعنی میں رب دو عالم نو آکھنا کی عرض کرنی اللہ دے گے غنیاں ہاں غنیاں فقیر دا حساب رہن دے غنیاں فقیر دا حساب رہن دے ساؤنڈ والے ڈیوٹی دے ہو یار غنیاں فقیر دا حساب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے ایک نعرہ لگاؤ